جی سجنو، عبدالرحمن سرائی دی اک نظم ہے قتیل حق، سنو محرم دے حوالے نال۔ چنگی لگے تے فالو we کر لو تے اس نوں اگے فارورڈ وی کر دیو۔ قتیل حق۔ حسین منصف قضا دے شہر اچ یزیدیت کوں سزا ہے دیندا۔ حسین منصف قضا دے شہر اچ یزیدیت کوں سزا ہے دیندا۔ صبر دا خالق ہے میڈا مولا، ظلم دی گردن جھکا ہے دیندا۔ خون اصغر ملا کے خاک اچ، حسین خاک شفا ہے دیندا۔ ہے انج دا قاری کہ سر کٹا کے قرآن نیزے سنا ہے دیندا۔ فرماں محمد ہے حج برابر، جے کوئی ایہدا زوار ہووے، زباں تے ورد حسین ہے تاں مجال دشمن دا وار ہووے۔ حسین رب دی رضا تے راضی، حسین حجت کبریا دی، حسین ارض و سما تے فائق، حسین عزت ہے اولیاء دی۔ حسین سرور محبوب رب دا، حسین مرضی اے مصطفیٰ دی۔ رسول آکھے میں ہاں حسینی، حدیث احمد مجتبیٰ دی۔ ایہدے منکر دی قیامت اوکھا ہونا اے رج ہونا۔ ایہدی مرضی تے بخشش ہونی، حسین محشر کوں جج ہونا۔ 10 محرم کوں ظہر ویلے حسین مولا جوان دتن۔ حسین اکبر، امیر قاسم، عباس جیہے پاسبان دتن۔ قرآن امت دی آبرو لئی حسین ناطق قرآن دتن۔ دے کے اصغر سپاہی کمسن دین محمد کوں شان دتن۔ ہر نبی کوں رسول آکھے، قتیل حق دا اے راز ویکھو۔ کھڈے خنجر دے ہیٹھ میرا حسین پڑھدا نماز ویکھو۔ افسوس ڈاڈھا اے بدھے ہتھیں بھین ایکوں سلام کیتا اے۔ علی دا لہجہ الا کے بی بی اے فاتح کوفہ تے شام کیتا اے۔ حسین حق اے تے حق اے راہنا، اعلان زینب اے عام کیتا اے۔ مہارا نپ کے بیمار عابد بلند بابے دا نام کیتا اے۔ لہو دے اتھرو اکھیں چوں آون، جد او قاتل شبیر ویکھے۔ جوان کڑیل ضعیف ہویا اے، سکینہ باقر اسیر ویکھے۔